کتاب دے تفسیر مجموع البحرین لفظ شیعہ بحث کے علامہ مرحوم لکھی غائی سے ویورز پیغمبر اکرم مسجد نبوی کے ناس سے ارد گرد صحابہ اکرام دی ہر یو صحابی کدی جملے باندے زو تپوئے شے انشاءاللہ ایمان بدے تازاشی صحابہ اکرام شمع نبوت و رسالت نا ارد گرد ناستی پروانو گوندے ہر یو صحابی پل ظرف پا مطابق پیغمبر نا کسب فیض کئی جملہ مواوری دلا غور بے خیر دے ورسا ہو کو کورتا سلاڑ چھو ہر یو صحابی پل ظرف پا مطابق پیغمبر نا کسب فیض کئی پیغمبر اختاد خبر ورتتی رہی لما اور جبی الى السماء الثالثہ کلا سے دریم آسمان تا زلاڑ علم جبرائیل ما سراؤ سترگے مو غڑا والے نو سے بالی ممبرن ماذا پارا یو ممبر جوڑ شو فجلستو علی راسے من نور والا ممبر فجلستو علی راسے زدغ ممبر صدر مقام باندے یعنی ٹولو نا اوچت سی باندے کین استم اور جلسا ابھی تحتی بے درجتن مانا لاندے کرسی باندے پوڑی باندے دما جد امجد ابراہیم کین استو وجلس جمیع الانبیاء حول المنبر ٹول انبیاء ممبرنا ارد گرد کین استو محفل نبوت و رسالت گرم شولو فیضا اقبل علی ابن ابی طالب یو ٹائم کے موقعتو سے یو طرفنا علی ابن ابی طالب روان دے وہو راکبن علی ناقت من نور اغاد نور ایوے ناقے باندے نور ایوے اوخے باندے سور دے اسے فیضا اقبل علی ابن ابی طالب وہو راکبن علی ناقت من نور اگر نور والا یو یہ اوخے باندے سور دے وحولہو توجہ دے کنا تاسو یہ جملہ عرض ہو کم یہ تک ہے کا پنجاب کے دا ٹکے ہوئی ہم نو ڈیر ذات ملے ہوئی کی پیا اسا حولہو اصحابہو کن نجوم اگر نہ ارد گرد حولہو اصحابہو توجہ دیکھا نہ تھا دما اصحابنا توجہ نہ دیتا سو معول سے جملہ بزایا شی حولہو اصحابہو پیغمبر یہی سا اگر نہ ارد گرد دما اصحابنا دا علی اصحاب دا علی من ان کی اصحابہو کن نجوم دس اولکا ستوری وی پڑکی دلو دیکھے فقام جمیع الانبیاء دا علی چہرے کہ دس نورو دس ابوہتو دس روبو دس جلالو سقام جمیع الانبیاء ٹول انبیاء پارا تو دا علی استقبال دا پارا ٹول انبیاء پارا تو یہ ٹائم کے دما جد امجد یہی ساو ہوا ملک مکرم ام نبی معظم اے یا رسول اللہ دا ملک یعنی فرشتہ دے یو مکرم فرشتہ دے یا دا نبی معظم دے یو لوئے نبی دے نو پیغمبر یہی سنانا لا ملک مکرم ولا نبی معظم نہ خدا ملک مکرم دے نہ دا نبی معظم دے بل ہوا اخی و ولی
ووارث علمی ہوا علی ابن ابی طالب.